السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پتہ لگے بھی مولوی دے مہمان ہوئے تسی۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ برادران اسلام، قابل قدر بزرگوں، دوستوں، عزیزوں، نوجوان شاہینوں، نہایت ادب و احترام دے لائق میری اسلامی روحانی ماں بہنوں، معززات بیٹیوں، خالصتاً تبلیغی اصلاحی پروگرام دے حوالے دے نال آج اساں سارے ساتھی اس علاقے دی مشہور و معروف بستی 473 بمباں دی عظیم جامع مسجد ابو بکر صدیق دے اندر کٹھے ہوئے ہیں۔ اللہ کے دعائے یا الہ العالمین جویں اسی اج سارے ساتھی جامع مسجد عثمان دے اندر، جامع عثمان بن عفان سارے ساتھی کٹھے ہوئے ہیں۔ اللہ کے دعائے یا الہ العالمین جویں اسی اج سارے ساتھی تیرے گھر وچ کٹھے ہیں، اللہ کل قیامت دے دن اپنے سونے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حوض کوثر تے سانو ایویں کٹھیاں فرما۔ اج دے اس ذی شان پروگرام نو ساڈے نوجوان عزیز جماعت دے بہت ہی ماشاءاللہ جید خطیب دے ایک اللہ نے خوشی دا موقع دکھایا، اللہ نے بیٹا عطا فرمایا۔ انہوں نے اس دعوت دے حوالے دے نال جو مسنون دعوت ہے تو تھوڑی آج شک نکل جانی چاہیے کہ مولوی نے کام کیتا ہے، کرنا چاہیے، کیونکہ مولوی عام ادھا دا کام کر دے نہیں۔ مراسی نو نماز تے مولوی نو صدقہ بڑا پارا ہوندا، لیکن اللہ دی رحمت نے کیتا ہے تسی بھی یہ کام کرنا۔ اس حوالے دے نال یہ سارے ساتھی کٹھے ہوئے ہیں۔ سب تو پہلے میں اس برخوردار واسطے، اس ننے مننے اپنے مہمان واسطے اللہ کے دلی طور تے دعا کرنا کہ میرے اللہ ساڑھے اس بچے نو اپنی رحمتہ نال لمبیاں صحت والیاں دین والیاں زندگیاں عطا فرما۔ اس بچے نو والدین دی آنکھاں دی ٹھنڈک بنا، اللہ اس بچے نو والدین دا فرما بردار بنا۔ پھر میں اپنی اس جماعت نو بھی مبارکباد پیش کرنا جنہ ساتھیاں نے اپنے خطیب دے نال انی محبت دا انی پیار دا اظہار فرمایا۔ آج تو 20-25 سال پہلے جب میں پیچھے پلٹ کے ویکھنا تے 3-4 منڈے تھے میرے ذہن وچ آ رہے نے ماشاءاللہ۔ دلبر ہویا، الطاف ماشاءاللہ سعودیہ گیا، اللہ نے کامیابیاں عطا فرمائے تے اسیں پیار دے نال ماشاءاللہ تسی حاجی صاحب کہنے ہو، اسیں پیار نال پپو کہنے ساؤں دے ماشاءاللہ ہوں دے ساڑھی نال ہی رڑ چلے اللہ دی رحمت نال۔ یہ بچے ہوں دے سن جڑے ماشاءاللہ اس حوالے دے نال پروگرام کر دے سن، کدے اس مسجد نے پروگرام کرنا، کدے دے تانگ ہونی بھی، کدے اپنا سلسلہ ہوئے تے اپنی مرضی دے پروگرام بنائیے۔ اللہ نے رحمت فرمائی، اللہ پاک دے فضل و کرم دے نال آج اپنے مرکز دے اندر
اندر اپنے ادارے دے اندر اپنے گھر بیٹھ کے اللہ دے سونے محبوب دیاں باتاں کر رہے ہیں سن رہے ہیں تے سنا رہے ہیں اس حوالے نال میں دلی طور تے تھانوں مبارکباد پیش کرنا اور اللہ کے دعا بھی کرنا کہ اللہ جنہیں انہاں ساتھیاں نے تیرے گھر نو آباد کرنے واسطے ایدی خوبصورتی واسطے ایدی رونق واسطے کوششاں کیتیاں نے اللہ اپنی رحمتاں برکتاں نال دے گھر نو آباد فرما ایک ساڈے تے بہت پکے نمازی سن اکھوں نبینے سن حاجی عبدالرحیم صاحب ماشاءاللہ انہاں دیاں بڑیاں کوششاں سن اللہ انہاں نوں جنت الفردوس جگہ عطا فرمائے کنے ہی ساتھی بچھڑ چکے نے کئی ساتھی بس آخری کیاراں دے پانی دے وچ نے اللہ کے دعا کہ دنیا دی زندگی اللہ دین والی عطا فرمائے تے موت اللہ ایمان والی عطا فرمائے بہت ہی خوشی دا مقام ہے اللہ مالک الملک نے اپنی رحمتاں نال حافظ عمر فاروق شاکر صاحب نو اللہ نے بیٹا عطا فرمایا پہلے تے عقیدہ اے بنا لو کہ بیٹے اللہ تو سوا کوئی دے نہیں سکتا یہ قرآن دا چیلنج ہے ایک سے مولوی دا مسئلہ نہیں اولاد اللہ دے اختیار وچے رب دی ذات تو سوا کوئی اولاد دے نہیں سکتا اللہ کے دعا کریا کرو اللہ نیک اولاد عطا فرمائے نیک اولاد رب دی بہت بڑی نعمت ہے رب دا بہت بڑا انعام ہے دنیا دے اندر بندے واسطے جنت ہے اگر اولاد نیک ہوئی تے اولاد اے اللہ چاہے عام چرواہا بندہ چھیڑو آدمی ایالی آدمی بھیڈاں بکریاں چارن والا اللہ انہوں بیٹا عطا کرے تے وہ اپنا ولی بنا لوے اللہ چاہے اپنے نبی نو بیٹا دے تے اور نبی دے بیٹے نو جہنم دا بالن بنا دے یہ او دے کام نے اس واسطے ہما وقت او دے کو ڈردیاں ہویا ہمیشہ دعا کرنی چاہیے کہ اللہ اپنی رحمتاں نال نیک اولاد عطا فرما اے بیٹے رب دی بہت بڑی نعمت ہے اور بڑی حکمت دی بات ہے شاید اگے تھوڑے ذہن وچ نہ ہوئے جس نبی نے بھی اللہ کو اولاد منگی انہیں بیٹے دا ہی سوال کیتا بیٹی دا سوال نہیں کیتا نبی نے بھی بیٹا ایک ایسی رب دی نعمت ہے رب دے جس پیغمبر نے بھی اولاد واسطے دوئے تو دی مرضی ہے نا دوے جو مرضی ہو لیکن اللہ دے جس نبی نے بھی رب کو منگیا بیٹا ہی منگیا بیٹی کسی نے نہیں منگی لیکن بیٹی بھی رب دی رحمت ہے بیٹی دے ماں پیاں دا سہارا بن دی ہے بیٹی دے ماں باپ دے دکھاں دی سانجھن ہوندی ہے بیٹی دے ماں باپ دے پار بناؤں دی ہے یہ بیٹا دا کی ہے اللہ دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم کو ایک بیٹا شکایت لے کے آیا اپنے باپ دی کڈا کنیک ہو گیا باپ دی شکایتاں لاندہ پھردا اللہ دے سونے محبوب کو آیا کہنے گیا سونیا میں سفر تے گیا سا اپنے باپ دے کول ایک کنک دی بوری رکھ کے گیا سا 30 سیر سی من سی 2 من کنک میں آکھے ابا جی میری کنک رکھ لیا گے جدو میں واپس آواں گا تو پھر توڑے کو لے لاں گا گھر میں جو غربت سی بابے نے وہ کنک کھا لئی گھر چ استعمال ہو گئی یہ 2 مہینے بعد 4 مہینے بعد 6 مہینے بعد ادوں لوگ ایویں ہی واپس ہوندے سن اج دا ماحول نہیں سی بھی سویرے گیا تے شام تک اسلام آبادوں ہو کے واپس آ گیا اگے 4 مہینے 6 مہینے لگ جانے او جو 5-7 مہینے تو بعد آیا تے کہنے لگے ابا جی میری کنک دیو ہن ابے دا رنگ اڈیا ہویا کہندا پت کنک تے میں کھا لی ہن اینو توفیق نہیں بھی چلو ابا جی جو کھا لی تو کوئی گل نہیں اللہ اور دے دا کہندا نہیں جی میری تے کنک دو تسی او کہندا پتر میرے کول تے ہے نہیں بیٹا تقاضا کردا تے باپ اگے ترلے لندا بھی پت میرے کول تے ہے نہیں میں کھا بیٹھا بیٹا کہنے لگا میں اللہ دے سونے نبی کو تیری شکایت لونی ہے جا جدوں شکایت دا لفظ آیا تے بابے دیاں چیخاں نکل گئی اے اللہ دے نبی کول جائے گا کنک میں کھا بیٹھا دین جوگا نہیں میرے کول ہے نہیں اگر اللہ دے سونے نبی دی زبان مبارک چوں کوئی میرے حوالے کوئی فتوہ لگ گیا تے میں برباد ہو جا منڈا دوڑیا گیا اللہ دے سونے نبی کو سلام عرض کیتا کہنے لگے یا رسول اللہ میرے نال بڑا وعدہ ہویا کی ہویا سرکار میں اپنے ابا جی کو کنک رکھ کے گیا سا تے میرے ابے نے وہ کنک کھا لی تو میری کنک نہیں دندا مینوں آپ لوڑ ہے میں تقاضا کردا تے میرا باپ کہندا میرے کول کنک ہے نہیں میری کنک لے کے دعاؤ اللہ دے سونے نبی نے فرمایا اپنے باپ نو سد کے لے جدو باپ نو سدن گیا بیٹا تے باپ روندا آ رہا
پلا بھی میرے خلاف کوئی آسمانہ تو حکم آ گیا میں بیٹے دی کنک کھا بیٹھا میرے کول کچھ نہیں دے نہیں سکتا جڑا سرکار نے مینوں بلایا میرے خلاف کوئی آسمانہ تو حکم آ گیا یہ روندہ اللہ دے سونے محبوب کو پہنچیا سرکار نے فرمایا ہون دس بھئی کی گل کہنا جی میری کنک دی بوری نہیں میرا برا دندا اللہ دے سونے نبی نے فرمایا بھی تو کنک کیوں نہیں دندا نالے رو پیا کہنا یا رسول اللہ گھر وچ غربت سی تے کنک میں کھا بیٹھا ہن میں دے نہیں سکدا میرے کول ہے نہیں باپ یہ کہنا منڈا پھر لگیا کہنا سونے میں لے کے دواؤ اللہ دے سونے محبوب نے فرمایا گل سن انتا و مالو کا لے ابھی کا تو بھی تیرا مال بھی تیرے باپ دی ملکیت ہے تو تے ایک من دو من کنک دی گل کرنا اگر تیرا باپ تینوں تے کھڑے کھڑوتے نو نیلام کر دے وے تیرا باپ تینوں بیچ دے وے اگر تو اس مقابلے اف بھی کر جائے تو جہنم دا بالن بن جائے گا باپ تینوں نیلام کر رہا تیرا اف کرنے دا بھی حق نہیں بن اس واسطے دعا کرنی ہے اللہ نیک اولاد دی دعا کرنی ہے اللہ نیک بیٹا عطا یہ نصیباں دی گل ہے دو نبیوں دے بیٹیاں دی گل سنونی تے ایک اللہ دے مجاہد دی او دے بیٹے دی گل سنونی ہے غازی اسلام دی تے انشاءاللہ اس ٹائم بھی لگ جانا اللہ دا پیغمبر جناب نوح علیہ السلام اپنے رب دیاں توحیداں بیان پہ کر دیں میرے ساتھیا رب دی توحید بیان کرنی بڑی اوکھی رب دا نبی رب دی توحید بیان کرے لوگ پتھر مار دینے گھٹے مار دینے لوگ گاڑاں بھی کر دینے لوگ مندہ چنگا بھی آگ دینے اللہ دا پیغمبر اول العظم رسول جناب نوح علیہ السلام اللہ دی توحید بیان پہ کر دینے لوگ پتھر پہ مار دینے لوگ گھٹے پہ مار دینے انہیں پتھر لگ دے کہ رب دا پیغمبر اٹھاں روڑیاں دے اندر چڑیاں جاندہ جدوں لوگ پتھر مار کے چلے جاندے بعد نبی دے ساتھی ہوندے نا پتھراں وچوں روڑیاں وچوں جناب نوح علیہ السلام نو نکال دے اے ایک دن دی گل نہیں دو دن دی گل نہیں 950 سال لگاتار رب دا نبی رب دی توحید واسطے روڑے کھا رہا پتھر کھا رہا اخیر تنگا کے دعا کی تھی کہ میرے اللہ اے قوم میری آنکھیں نہیں لگ دی اے قوم سیدھے رات نہیں آ رہی یا اللہ میں ساریاں کوشاں کر کے ویگ لیاں اے عرشاں والے ربا انہاں کافروں تباہ تے برباد کر دے رب لا تذر علی الارض من الکافرین دیارا یا اللہ دنیا دے کافران دا ایک گھر بھی نہ چھڑی اللہ نے فرمایا میرے پیغمبر اسان تیری دعا سن لئی ہون تو انج کر ذرا کشتی تیار کر لا ایک بیڑی بنا لا دیکھن والے بھی حیران نے رب دا نبی بیڑی بنا رہا رب دا نبی اودیاں پھٹیاں لا رہا فرشتہ دسدا پیا جویں جویں فرشتہ دسدا جا رہا رب دا نبی اوویں کل لوندا جا رہا پھٹیاں لوندا جا رہا لوگ ویکھ کے مذاق کردے نے اے نہ چناہ دا کنارہ تے نہ راوی دا کنارہ ادھر دریا کوئی نہیں جھیل کوئی نہیں اے بابا خشکی دے اندر بیڑیاں تیار پیا کردا اے دا پیغمبر دا بیٹا بھی مذاق کردا کہنے لگے او پنڈ والے او تھانوں نہیں پتا میرا باپ خشکی تے بیڑی تارنے دے خشکی تے بیڑی چلاون دے تجربے کرن لگا ہے بیڑی مکمل ہو گئی میرے رب دا حکم آ گیا تندور بڑھدا پیا وچوں پانی اوپرن لگ گیا دسیا اللہ دے پیغمبر تندور وچوں پانی نکل آیا اللہ دے پیغمبر نے آکھیا رب دا حکم آ گیا انج پانی آن لگا زمین وچوں پانی پھٹدا پیا آسمان تو بارشاں شروع ہو گئیاں فرمایا میرے پیغمبر اپنی بیڑی تے ہر جنس دا جوڑا جوڑا سوار کر لا اللہ دے پیغمبر نے اپنی بیڑی تے ہر شے دا جوڑا جوڑا سوار کر لیا 80 بندے نبی دے نال رلے نے 80 بندے مسلمان ہوئے وہ بھی بیڑی دے سوار کر لے پانی دی سطح بلند ہوندی جا رہی جی میں ساڑھے فلٹ دا محکمہ دسدا کہ پانی دی سطح بلند ہو رہی ہے بہت بڑے سیلاب دا خطرہ اینج پانی دیاں بلندیاں ودیاں جا رہی ہیں بیڑی پانی دے تردی چلی جا رہی اے آن والا پانی ٹبے ٹیلے سارے لتاڑ دا چلا جا رہا اللہ دے پیغمبر دی نگاہ پہ گئی سامنے بیٹا ٹریا پھردا پانی تے تردا پھردا
پھردا تے اللہ دے پیغمبر نو پتا کہ اج اس پانی کو کوئی بچ نہیں سکدا اللہ دے پیغمبر نے آوازاں ماریاں یا بنی ارکب معنا اے میرے پترا میرے نال بیڑی تے سوار ہو جا باپ نو پتا کہ میرا بیٹا بھڑا ہے نکما ہے رب دا باغی ہے نافرمان ہے گناہگار ہے اے اللہ دا باغی اللہ دے نبی دا باغی لیکن پترا دی محبت ایہو جی محبت ہوندی ہے اللہ دا پیغمبر آوازاں ماردا یا بنی ارکب معنا اوے پتر ساڈے نال بیڑی تے سوار ہو جا کافراں دا ساتھ چھڑ دے گل نصیباں دی ہوندی آوازاں رب دا نبی پیا ماردا تے آوازاں بھی اپنے بیٹے نو پیا ماردا بیٹے دے نصیب ایڈے پیڑے ایڈا نافرمان تے ایڈا باغی بیٹا ہے کہن لگیا مینوں تہاڈی بیڑی دی لوڑ کوئی نہیں سآوی الى جبل یاسمنی من الماء میں پہاڑ تے چڑھ جاؤں گا اے پانی پہاڑ تے نہیں چڑھ سکدا اے پہاڑ منوں پانی تو بچا لے گا اللہ دے پیغمبر دیاں چیخاں نکلیاں فرمایا میرے پترا کتے پلیکھے جنہ ماریا جاویں لا عاصم اليوم من امر اللہ آج اللہ دے عذاب تو کوئی نہیں بچ سکدا الا من رحم او بچے گا جے دے عرشاں والے رب دی رحمت ہوئے گی لیکن بیٹے نو گل سمجھ نہیں آئی جنہیں باپ آوازاں ماردا لفظاں تے ذرا غور کر یا بنیا اے میری پتری بنیا اس میں تصغیر دا سگا علماء لوگ موجود نے مار بشیر صاحب ماشاءاللہ بیٹے نے حافظ امین صاحب تشریف فرمانے بنیا اس میں تصغیر دا میں لفظ ہے اس میں تصغیر ہے یہ دا معنی اے میری پتری یہ بہت محبت دا آخری درجہ یہ ان تھوڑے محول میں سمجھونا تم گال سمجھ آئے گی بعض اوقات انج ہوندا بچہ چنگا بھلا ماشاءاللہ منڈا کھیڑدا پھردا وہ آیا تے باپ پیار ہو اور پتری میری گل سن اور پتری تو کدھروں چلے اپنے بیٹے نو اپنے پتر نو کہندا پتری کدھروں چلے تے بعض اوقات انج ہوندا بیٹی آ رہی تے بیٹے نو کہندا پتر کی کردا پھردا تو ہندی بیٹیاں دا پترا کدھروں چلے تو یہ ماں باپ بولو محبت دا اظہار ہے رب دے نبی دا بیٹا باغی ہے کافر ہے رب نو نہیں مندا اللہ دے نبی نو نہیں مندا لیکن رب دا نبی پھر انہیں پیار نال بناوندا یہ تہاڈا جو ساڈے سیانے نے ایک مقولہ بنایا ہے نا کہ پت کپت ہو جاندے نے ماپے کماپے نہیں ہوندے یہ او دا تو دی تفسیر ہے پت کپت ہو جاندے نا ماپے کماپے نہیں ہوندے پت کپت ہو گیا پر جناب نو آواز آمد یا بنیا اوے میری پتری بیڑی تے آ جا اوے میری پتری بیڑی تے آ جا تے بیٹا بدبخت کہنے لگا میں تے چڑھ جنا کوئی گل نہیں فرمایا نے پتر آج پہاڑاں دے چڑھ کے بھی نہیں بچنا آج اوہ بچنا جنہوں رب نے بچاؤں انہیاں گلہ ہوئی نہیں آسان فرمایا وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ انہاں دے درمیان پانی دے ایک بہت بڑی موج آ گئی بہت بڑی ٹھاٹ آ گئی وَقَانَ مِنَ الْمُغْرَقِينَ رب دے پیغمبر دے بیٹے نو گوتے آن لگ گئے نبی دا بیٹا ڈوب دا پہ آئے نبی بیڑی تے سوارے اس بیڑی تے باندران دا جوڑا کتیاں دا جوڑا خنزیر دا جوڑا بکریاں دا جوڑا ہر مخلوق دا جوڑا جوڑا سوارے لیکن رب دے نبی دا بیٹا سوار نہیں پیا ہو رہا اللہ دے پیغمبر نے ویکھیا بیٹا ڈوب گیا پانی نے ذرا زمین وال کھچ لیا زمین پانی دی فطرت ہے پہلا زمین وال کھچدا پھر گلچ کے باہر سٹ دندا جدوں ایک واری زمین وال کھچیا اللہ دے پیغمبر نو بیٹا نظر نہ آیا رب دے پیغمبر دیاں چیخاں نکل گئیاں اے میرے عرشاں والیا ربا ان ابنی من اہلی اے اللہ میرا بیٹا ہے اللہ میں تیرے کولوں کچھ نہیں مانگدا اے میرے اللہ تیری توحید واسطے میں پتھر کھادے جسم لہو لہان کروایا میں زخم اٹھائے پریشانیاں کٹیاں اللہ ساری محنت دے بدلے کچھ نہیں مانگدا ایک اپنے پتر دی زندگی دے ساتھ مانگنا ان ابنی من آلی اللہ میرا بیٹا ہے میرے اہل وچوں ہے اللہ فرمانے انہو لیسا من اہلک اے میرے پیغمبر تیرے اہل وچوں نہیں واہ قرآن تیرے قربان جاواں ہن نبی دے رب دی گل ٹکرا رہی ہے عقیدہ صحیح کر نبی کہندا میرے اہل وچوں ہے اللہ فرماوندا تیرے اہل وچوں نہیں نہ نبی دی گل غلط ہو سکدی ہے نہ رب دی گل غلط ہو سکدی نبی آندا ان ابنی من اہلی اے میرے
اہل وچوں ہے. اللہ فرماتا ہے انہو لیس من اہلک, یہ تیرے اہل وچوں نہیں. یا اللہ کیوں نہیں اہل وچوں؟ یہ میرے گھر پڑیا, میری کمائی کھا کے پڑیا, میرے گھر دا رزق کھا کے پڑیا, تبرک کھا کے پڑیا میرے اہل وچوں کیوں نہیں؟ اللہ فرماندے نے انہو عمل غیر صالح, اس واسطے کہ میرے پیغمبر دے عمل چنگے نہیں. نبی دے حوالے نال نبی دا اہل او ہو سکدا ہے جدا کردار چنگا ہوئے تے پاویں پردیسی ہوئے, تے جیڑا بندہ پاویں نبی دے خاندان دا ہوئے او دا کردار چنگا نہ ہوئے نبی دا اہل نہیں ہو سکدا. اے سانو ایویں ڈراوندے پھر نے صاحب زادہ جی, پیر زادہ جی, فلان زادہ جی, اے زادیاں دی کوئی اوتھے اہمیت نہیں, اوتھے دے نبی زادے دی گل نہیں پئی بندی میرے بھائی. اہل او اے جدا کردار چنگا, اگر اہل اگر کردار چنگا تے ہمیں ایران دے رہن والا اللہ دا سونے نبی نے فرمایا سلمان منا اہل البیت, سلمان ساڈے اہل وچوں ہے. تے جے کردار چنگا نہیں ہمیں نبی دا چاچا ہے, اللہ فرمانے تبت یدا ابی لہب و تب. کیڈا مرسل نو پیغمبر تے وچ سرکار ربانی, اوے کول جہاز تے بیٹا اس دا تے ڈوب دتا وچ پانی. اللہ دا پیغمبر ترلے پیا ماردان مقدر ویگ, اے بھی نبی دا بیٹا ہے, نبی بچاؤن واسطے آوازاں پیا ماردا, بیٹا بچدا نہیں, آ بھی نبی دا بیٹا ہے. اللہ کے ترلے پیا ماردان رب حبلی من الصالحین, اے میرے اللہ میں نو نیک بیٹا عطا فرما. یہ حضرت ابراہیم کی دعا ہے, رب حبلی من الصالحین, اے میرے اللہ میں نو نیک بیٹا عطا فرما. اللہ کافران دے کر پتران دیاں ہیڑا ٹوریاں پھر دیاں نے, اللہ میں تیرا نبیاں 86 سال دی عمر ہو گئی, پہلی بیوی جو اولاد کوئی نہیں, دوسری بیوی یا اللہ بیٹا دے دے تے نیک عطا فرما. رب دیاں رحمتاں ٹھاٹ وچ آئیاں ہوئیاں, فرمایا وَبَشَّرْنَا بِغُلَامٍ حَلِيمٍ. اللہ فرمایا ساں حلیم پتر دیاں خوشخبریاں دیتیاں. نبی نیک منگدا تے اللہ فرمایا ساں حلیم عطا فرمایا. حلیم حوصلے والا, بردبار, ہمت والا, دلیر. نیک ہونا ہو رہے تے دلیر ہونا ہو رہے. نبی صالح منگدا, اللہ فرمانے صالحیت بھی بطور اتم ہوئے گی لیکن حلیم ہوئے گا, کیونکہ اللہ نے پتا کہ اس بیٹے دی زندگی کے ہوئی کنہ امتحانہ میں چو گزرنے. نیک ہونا ہو رہے, دلیر ہونا ہو رہے. ہر نیک آدمی دلیر نہیں ہوگا. جدو جنگ احزاب ہوئی نا, جنہوں جنگ خندق دے نا دے تاریخ اسلام نے نوٹ کیتا, اللہ دے سونے محبوب نے بیبیاں بچے ایک مکان اکٹھیاں فرما کے کچھ صحابہ دا پیرا لا دیتا, پھر اگر کوئی باروں کو دشمن آوے تو دا مقابلہ بھی کرنا, روکنا بھی, اگر گل بات جاوے تو سانو دسیا. اللہ دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم خندق تے موجود ہیں, ادھروں کافران دا 10,000 12,000 دا لشکر کھڑا, پورا جزیرہ تو عرب امڑ کے آیا ہویا. اچانک ایک یہودی نکلے آئی, سیدہ صفیہ دی نگاہ پہ گئی, کہنے لگی وے حسان دربار رسالت دا شاعر. شیر حسان آغدہ نال تائید جبریل امین دی, المعید بروح القدس, بلبل چمنستان رسالت, نات خان مصطفیٰ سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالیٰ. وے حسان یہودی آیا, حسان کہنا بی بی میں تو یہ کام ہونا ہے, صحابی رسول نیک, بی بی میں تو نہیں کام ہونا. سیدہ صفیہ نے خیمے دی چوب کر لے, بانس دی لاٹھی سی, جدو یہودیاں موقع دیا دے بی بی نے جوڑ کے 2 ہتھاں دی ماری تو یہودی پھڑکا سٹیا, کہنے لگے بھی حسان ہو مریا بیا, جا کو دی خود لیا, تلوار چکرہ دی زرہ لا لیا. جناب حسان دے لفظ نے بی بی لیسا لی فیے حاجہ, بی بی منو انہاں دی لوڑ دی, میں سرچ مار, یہ کوئی ساہ ہوئے میں جاواں کوئی نمانہ کام کھڑا کر دو.
نیک ہونا ہو رہا دلیر ہونا ہو رہا نبی آندہ نیک عطا فرما اللہ فرمانے اساں تینوں دلیر پتر عطا فرمایا کتنا کہ دلیر بیٹا آپ بیٹیاں دا فرق لگا کر او بھی نبی دا بیٹا او نبی بچاؤن واسطے آوازہ ماردہ پتر بچ جاتے آ جا نصیب مارے نبی دے آنکھیں لگ کے آ نہیں دے یہ بھی اللہ دا نبی صبح اٹھے اپنے بیٹے نوں جا کے کہنے لگے یا بنیا انی ارا فی المنامی انی ازباہک فانظر ماذا ترا جناب ابراہیم فرمایا پتر میں خواب وچ ویکھے آئے میں تینوں خواب دے اندر ویکھیا کہ ذبح پیا کرنا فانظر ماذا ترا ہن تو دس تیرا کی خیال ہے کوئی گل بال نہیں بھائی ساڈے منڈے نہیں بندے ساندے اس کوئی منڈا اٹھانا ہوئے نا تے 20 نکی پانی سانو چھڑنا پیندا اوے پوت دن چڑھیا اٹھ گڑ ہوئے مجھ نے پھر ملنا نہیں ہوئے پہاڑا پا اوے بھوکی ملدی نہیں ہوئے دو دی لوڑ 20 بہانے بابے نے لانے تاں اس منڈے نے منجی دو پانی آ گیا 2 دن واریاں مر گیا ترلے میں پوت کتے ستا نہ رہ دیوں او جے آ بھی باری لنگی دے فضل سڑ جانیاں مر گئے مسے پانی آیا بڑا پت نقصان ہو جانا کنیاں گلاں کردہ تے تاں منڈا مندا جناب ابراہیم نے کوئی بہانہ کوئی آسے پاسے بھی گل نہیں لائی کہنے کہ پتر میں سفنے وچ ویکھیا نبی دا خواب وحی الہی ہوندا اے بھی نہیں آکھیا کہ اللہ دا مینوں حکم ہے قرآن دی صداقت و قربان جاواں جے کہندے نا مینوں رب دا حکم ہے تے پھر اسماعیل مندا تے پھر اے گل نہیں سی بننی فرمایا پتر میں خواب وچ ویکھیا تینوں ذبح پیا کرنا فانظر ماذا ترا پتر ہوں تو دس تیرا کی خیال اس پتر دے بھی میں قربان جاواں ادھر باپ آندا یا بنی ارکب مانا اوے پتر میرے نال بیڑی تے سوار ہو جا بچ جائیں گا ادھر باپ آندا یا بنی انی ارا فی المنامی انی ازباؤک پتر میں خواب جوے کیا تنوں ذبح پیا کرنا تو انداز ابراہیم دے بیٹے دے اندر تے جناب نوح دے بیٹے دے اندر کنا فرق پہ گیا ہے او نبی دی گل من کے اپنی جان نہیں بچاؤندا اے نبی دی گل من کے ترلے پیا ماردا یا اباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین کہنے لگے ابا جی جی میرا بدا حکم ہے تسا اگ وچ پینوں نہیں فرق کیتا میں قربان ہون والوں کدوں فرق کرنا میں بھی تیرا ہی پتر ہے شیران دے پتر شیر ہی ہوندے تسا اگ وچ پینوں نہیں فرق کیتا میں قربان ہون والوں کدوں فرق کرنا اسماعیل او دا اے دی جان او دی او دے لئی جینا او دے لئی مرنا ہس ہس کے دیاں گا جان اپنی او دے حکم باجوں نہیں پیر ترنا جدوں آ کے رہنی ہے موت ایک دن ابا موت گوڑوں پھر کی ڈرنا یا ابا تفعل ما تؤمر ابا جی جس گل دا تن حکم دیتا گیا ہے تسی کر گزرو میرے ساتھی اللہ تصور دی دنیا وچ کیسا منظر ہوگا اکلوتا بیٹا ہے ترلے مار مار کے رب کو لیا دعاواں منگ منگ کے ترسدیاں ملک دیاں نو بیٹا ملیا جوانی دی دہلیز تے قدم رکھیا باپ بڑے منصوبے بنوندا ہے آج 8 کیلے واریاں منڈا گبرو ہو گیا ادھا مربع ہو ٹھیکے دے لے لئیے کام ود جائے گا دکاندار سوچدا بچہ جوان ہو گیا ایک دکان ہور نال بنا لانگے اپنے کاروبار دے حوالے منصوبے بنوندا فلما بلغ معه السعي جدوں اسماعیل نے جوانی دی دہلیز سے قدم رکھیا باپ دکان بنا کے نہیں دے رہا باپ زمین ٹھیکے دے لے کے دے نہیں دے رہا کہنے گیا پتر میں اس خواب وچ ویکھیا میں تینوں ذبح پیا کرنا تے کیسا منظر ہوئے گا جدوں ابراہیم اپنے پتر نو انگلی لا کے جا رہا ہے آسمان دے فرشتے بھی حیران ہوں گے کہ انج دیاں حوصلیاں والا انج دیاں وفاواں والا انج دیاں محبتاں والا بندہ اساں ویکھیا نہیں واہ واہ عظم خلیل سبحان اللہ ہر ازمائش اندر کامیاب
نکلے واہ واہ عزم خلیل سبحان اللہ ہر ازمائش اندر کامیاب نکلے لین والے نے جدوں حساب لیا پورے بچ حساب کتاب نکلے زیر زبر دا فرق نہیں ہون دیتا ہر سوال دا دے کے جواب نکلے فلما اسلما وتلہو للجبین اللہ فرمانے دوواں باپ پترا نے گل مان لئی باپ نے بیٹے نو پیشانی دے بال لٹایا ذبح کرنے واسطے اے لٹائی دے تے اسماعیل نو انج پیشانی دے بال لٹایا ایدیاں بڑیاں توجیحات لکھیاں مفسرین کہ ابا جی کتے نہ اے بھی ہوندا پی اپنی اکھاں دے کپڑا بن لو میری اکھاں دے کپڑا بن لو اے نہ ہوے تسی چھری چلاؤ تے میں تڑپاں مینوں تڑپ دے نوں ویکھ کے تے شفقت پدری زور نہ مار جائے ساڈی قربانی تے فرق نہ آ ابا جی میریاں لتاں بھی بن دو میرے ہاتھ بھی بن دو جدوں چھری چلے تڑپاں کتے تڑپن نال میرے خون دے چھٹے تھوڑے کپڑیاں تے نہ پے جان کتے میں بے ادباں دے اندر نہ لکھیا جائے یہ بھی بیٹا دعا کرو اللہ ہر ماں باپ نے ایک بیٹے عطا فرمائے جنہ ماں پیاں دے پتراں نے بہت ہی ہاتھ چکی ہوئی ہے اللہ انہوں نے بھی ہدایت نصیب فرمائے انہوں نے اپنے ماں باپ دا فرما بردار بنائے نیک اولاد رب دی بہت بڑی نعمت دعا نے من لیا پھر اللہ دیاں قدرتاں دے قربان جاواں اسماعیل نے ذبح ہون واسطے گردن پیش کر دیتی تے کنان اپنی جان بچاؤن واسطے بیڑی دے سوار نہیں ہوندا وہ سمجھدا میں ہمیں بچ جاؤں گا لیکن رب دا نبی بھی نہ بچا سکتا اے خالق کل اے مالک کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا جب حکم دیا تب می برسا اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا مجبور رہا محبوب تیرا جس کو ڈبونے پہ تو آئے ہے کس کی طاقت پار کرے جس کو ڈبونے پہ تو آئے ہے کس کی طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا کشتی میں پسر کو بٹھا نہ سکا یونس نے پکارا اے اللہ وہ بیٹھ گیا تھا کشتی میں پر حکم خدا کا حکم تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لگا نہ سکا سبحان الذی بیدہ ملکوت کل شیء وإلیہ ترجعون ملیا کی پھر بیٹا پیشانی دے بال لٹایا اللہ مالک الملک دا پیغمبر چھری لے کے بیٹے دی گردن دے چھری پھیر دا پیا اللہ نے فرمایا نہیں چھری ہے میرے اسماعیل دا لونہ کٹی اللہ دے مالک الملک نے فرمایا نہیں چھری ہے میرے اسماعیل دا لونہ کٹی تے چھری دیاں چیغاں نکلیاں یا اللہ میں لوہے دی بڑی ہوئیاں تے میری فطرت کٹ دینا کوئی لکڑی دے مارے لکڑی کٹ دیواں ہڈی دے مارے ہڈی کٹ دیواں گوشت دے جلاوے گوشت کٹ دیواں اسماعیل دی نرم نازک گردن کے میں نہ کٹا فرمایا نہیں آگ یہ میرے دو میں وفادار بندے نہیں انہوں نے میری گال مان لئی آج اساں انہاں دی کنڈ نہیں لگن دینی آج تو اپنی فطرتاں نہیں وکھاونی آج اساں اپنی قدرتاں وکھاونیاں ایک واری کوشش دوئی واری کوشش میں تا بڑیاں مفسریں لکھیاں انہاں روایات بیان کرنے دی ضرورت کوئی نہیں ہے اللہ دا پیغمبر کوشش کردا نبی رب دا ذبح کرنا چاہندا دوسرا رب دا نبی ذبح ہونا چاہندا عقیدہ صحیح کریں ایک رب دا نبی ذبح کرنا چاہندا دوسرا نبی رب دا ذبح ہونا چاہندا دوویں نبی اپنے مشن تے کمر بستہ نے ایک نبی کہنا میں ذبح کر دیواں دوسرا نبی کہنا ذبح ہو جاواں عرشاں والے رب نے فرمایا تھوڑی دوواں دی گل نہیں پوری ہونی میں انہاں دا لوں بھی کٹن نہیں دینا
وما تشاؤون الا ان یشاء اللہ، جو اللہ چاہندا او ہوندا، جو بندے چاہندے او نہیں ہوندے۔ باپ نبی بیڑی دا ملا ہے، نبی دی گل مان کے بیڑی دے آیا، نبی دے سامنے ڈب کے مر گیا۔ یہ بھی نبی دا بیٹا نبی دا خواب سن کے گردن کٹاؤن واسطے تیار ہو گیا۔ اللہ نے فرمایا اسماعیل پھر جی انج تیری گردن کٹی گئی اسی میں رب کا دے۔ ابراہیم نے اکھاں دے پٹی بنی ہوئی، جبریل امین اسماعیل نے چکیا پاسے کر دے، دمبا تھلے لے آگے بٹھا دے۔ اگلی گل تے تھانوں سارے نے یاد ہونی، جبریل دمبا لے آیا ہیٹ چھری دے لٹایا، چھری چل پئی وانگن پانی، حکم خدا دا آگیا اسماعیل دی دیو قربانی، رب نے پھر انعام دیتا۔ سانو کی سبق جیڑی اولاد ماں باپ دے کہنے لگ کے، میرے نوجوان پتروں میرے عزیزوں برخورداروں، جیڑی اولاد ماں باپ دے آنکھیں لگ کے جے کچھ دکھاں دیاں پنڈا چک بھی لوے، میرا رب انہاں دکھاں دیاں پہارانوں گلاب دیاں پھلا نالوں بھی ہوڑا کرتا۔ باپ دی گل منی قیامت تک ابراہیم ابراہیم اسماعیل اسماعیل ہوندی پھرے گی۔ ویکھو اپنے ماحول دے اندر ہن تو لوگ جے کنے ہی دن پے نے چن چڑھنے وچ کوئی ویڑا خریدا پھردا، کوئی بکرا خریدا پھردا، کوئی دمبا خریدا پھردا، کوئی چھترا خریدا، اے کی کرنا؟ کہنا جی حضرت ابراہیم دی سنت، حضرت ابراہیم دی سنت ہے۔ ایک باری صحابہ نے بیٹھے بیٹھے ذہن تے خیال آ گیا کہ کوئی اونٹ کر رہا ذبح، اونٹ بھی وہ کئی کر دے، کوئی 10 کر رہا، کوئی 12 کر رہا، کوئی 20 کر رہا، کوئی 30 کر رہے۔ اللہ دے سونے محبوب 100 اونٹ ذبح کر دے سن، کوئی چھترے ذبح کر رہا، کوئی بکرے ذبح کر رہا، بڑے بڑے قیمتی جانور۔ ادھر بیٹھے سوچتے نے کہ یار اینے پیسے لا کے ایڈے ایڈے جانور ذبح کرنے دے، کھاندیاں گوشت اسی آپے ہی تے سانو یہ جو کی لبنا ہے، یہ گوشت ہی کھانا تے اونجی 5-4 کلو 7 کلو 10 کلو مول لیا کے کھا لینے۔ کہ جو خیال آیا تے اللہ دے سونے نبی نے سوال کیتا، ما ھذہ الاضحیۃ یا رسول اللہ، سونیا قربانی کی شے؟ اللہ دے سونے محبوب نے فرمایا سنت ابیکم ابراہیم، یہ تھوڑے باپ ابراہیم دی سنت ہے۔ سونے سنت ابراہیم دی ہے، اسی ایڈے ایڈے قیمتی جانور ذبح کرنا، سانو کی لبے گا؟ فرمایا تھانوں ہر بال دے بدلے نیکی ملے گی۔ صحابہ نے اگلا سوال پھر کر دیتا، سونیا یہ جا چھترا تے دمبا کرنے یہ دے والاں دے بدلے دی؟ انہوں نے سوچ میں چاہے سی کہ چھترے دے تے دمبے دے وال گان نالوں بھی زیادہ، اونٹ نالوں بھی زیادہ تے بکرے نالوں بھی زیادہ۔ اللہ دے سونے محبوب نے فرمایا ہاں ہر بال دے بدلے تھانوں نیکی ملے گی۔ ہن ذرا انصاف نہ فیصلہ کر، جس بندے دی اے سنت تازہ کرنے دے نال ایڈا اہمیت والا عمل ہے، جے دی ادائیگی دے نال سانو ہر بال دے بدلے رب نیکی عطا فرما رہا، تے جس بندے نے کردار ادا کیتا رب نے انہوں کنیاں نیکیاں عطا کیتی ہیں، اودیاں نیکیاں دا کی حساب ہے۔ انہیں باپ دی گل منی، رب نے چھری چل دی تو تھلوں بچا لے۔ یہ اللہ مالک الملک دا انعام، فرما بردار اولاد واسط۔ ایک مجاہد کرو ٹریا، سوئیاں پجیاں جاندیاں لگے، بیگم اللہ دی کر دی آسا کروں ٹریا کہنے لگیا گل سن، اللہ بیٹی دے بیٹا دے سونا نہ رکھی، تربیت اچھی کری، 30,000 اشرفی میرے کو او فلان جگہ دے رکھی ہے، اگر تینوں کوئی لوڑ پوے احتیاط نہ برتی۔ کیوں جدو میں باہروں واپس آواں گا جہاد تو میں پھر اپنا کوئی کاروبار کراں، جہاد تے چلا اے جو چلدا مدتیں گو بیت گیاں، پچھو اللہ نے بیٹا عطا فرمایا، 25 سال بعد واپس آیا۔ ساڑھے ایک منڈا تو چلے جائے تو ماپے کندھیں ٹکرا مار دے پھر حمید نے خرابی کی تھی جانے لگ اللہ 25 سال بعد آیا۔ ہن جی میں گل سمجھانا چاہنا، جے 30 سال دی عمر تے گیا تے 55 سال عمر ہو گئی، 55 سال دی عمر دا بندہ دی داڑھی بھی سفید ہو جاندی ہے تے سر بھی سفید ہو، میں دس دی جان کے نہیں ہون نے سفید، ایسا میں دھات پا لائی پھر دیں ہے کہ سفید ہے، میں چھڈی پیچھے بندے نہیں چھڈن دینے جی، نہیں یہ نہیں کرنا جتوں دی جوان ہی ویکھنا۔ دعا کرو اللہ دین دے حوالے نال جوان ہی رکھے، اللہ دین دیاں خدمتاں دین دے کام اپنی رحمت نال قبول و منظور فرمائے۔ 25 سال بعد آیا تے رات نو گھر آیا، نیزہ ہاتھ بھی پھڑیا آیا، گھوڑے تے سوار،
آ کے اپنے دروازے چاہے نیزے دی انی ماری دروازہ کھڑکایا ہوں یہ دل چ بڑے منصوبے کرتا گیا ہونا پتہ نہیں بیٹا ہے پتہ نہیں بیٹی ہے ہوں 25 سال بعد جا رہے ہیں میری اولاد میں پچھانے گی کیویں میری بیوی کنی خوش ہوئے گی اپنے دل میں کنیاں خوشیاں لہرا اوپر دیاں پئیاں نے 25 سال بعد اپنے جیاں نوں جا کے دیکھنا انج نیزا دروازے چ ماریا تے ایک جوان نے آ کے دروازہ کھولے یہ بابے نے جوانوں نے پاسے کیتا تے اگے لنگا دے مجاہد ہڈ پیر بھی مضبوط ماشاءاللہ کسرتی جسم تے وہ کہ منڈا جو مولوی انہیں ہتھ کیتا تے اگے لنگن گیا منڈا دوڑ کے پھر اگے آ گیا بابا کدھر نو بابا کہنے لگے انا صاحب البیت میں گھر دا مالک ہے میرا گھر ہے نوجوان کہنے لگا بابا جی رات دا وقت دیر بعد آئے ہو گئے تھانو یاد نہیں رہا انا صاحب البیت تا میرا گھر ہے تیرا گھر نہیں رات دا اندھیرا کتے بھول گئے اپنا گھر تلاش کر بابا کہنے لگا انا صاحب البیت میں گھر والا ہے گھر میرا ہے نالے کہندا ویکھو لوگو ظلم خدا دا میں رب دے دین واسطے جہاد کردا پھردا لوکاں نے میرے پلاٹ تے بھی قبضے کر لے ہوندے نا قبضے گروپ کنے ساڈے بھی ماشاءاللہ پھر دے حکومت مرگی تڑپ کے قبضہ گروپ نہیں مکن چاہندے میں اللہ دے دین واسطے جہاد تے گیا تے لوگاں نے میرے مکان تے بھی قبضہ کر لیا باپ بڑا اندر نو جا رہا تے بیٹا نوجوان باہر نو تکدا پیا جدوں باتاں دی تکرار ودی تے بی بی گھروں دوڑ کے آئی او دے کناں وچ اپنے خامن دی آواز پئی انج محسوس ہویا اے تے میرا شانہ والا اے تے میرا سر دا سائیں آ گیا آواز او دی لگ گئی جدوں قریب گئی پوچھیا کون کہنے لگا میں عبد الرحمن فرخاں میں جہاد واسطے گیا ساں پیا کر میرا ہے آ نوجوان منڈا مینوں اندر جان نہیں دندا بی بی کہنے لگی وے پتر ربیہ رستہ چھڑ دے تیرا باپ ہے جیڑیاں میں تینوں گلاں سنایا کردی ساں اے تیرا باپ ہے ربیہ بڑا خوش ہویا تے جدوں اس مجاہد نے سنیا کہ میرا بیٹا ہے ایدیاں ساریاں تھکاوٹاں لے گئیاں اپنے بیٹے نوں گل نہ لایا تے چمدا چٹدا پیا ہجے گلاں دکھ سو کر دے پین صبح دی اذان ہو گئی اے ربیہ بیٹا مسجد وال چلا گیا وضو کیتا تے مسیتے دوڑیا جا رہا تے اپنی بیوی نال بیٹھ کے گلاں پیا کردا سنا اللہ دی بندی زندگی کیویں گزرے 25 سال پھر بچھڑے ملدے پھر گلاں بھی انہاں دی سنن والیاں سن کگیاں دی جوڑی دی ماشاءاللہ تیرے 25 سال کیویں گزرے کہنے لگے اللہ دی رحمت نال اس حوض وچ گزر گیا کہ نو اس غازی دی بیویاں یا غازی دی بیویاں یا شہید دی بیوی جڑا اللہ دے دین واسطے جہاد کرن واسطے گیا جے واپس آ جائے تے میں غازی دی بیوی تے جے شہید ہو جاوے میں شہید دی بیوی اسے حوصلے تے زندگی گزر گئی آج اللہ دا شکر ادا بھی کرنی کہ میں ایک غازی دی بیویاں کہنے لگے اللہ دی بندی ہے میں تینوں 30,000 اشرفیاں دے کے گیا انہاں دا کی کیتائی کہنے لگی اللہ دے بندے آزان ہوئی نو دیر ہوگی جماعت دا ٹائم ہو گیا جا کے مسیتے نماز پڑھ جماعت نہ نماز پڑھ کے واپس آتے میں انی دیر تک نماز بھی پڑھ لانگی تے کھانا بھی تیار کر لانگی نالے کھانا بیٹھ کے کھاوانگے تے نالے تنوں حساب کتاب دے آنگی اوتے نماز مسجد نبوی کھچا کھچ بھری ہوئی انہیں نمازی ان روشنی انہیں کوئی نہیں جی میں ساڑھے روشنی چراغ بڑھ دینے تیل دے دیوے بڑھ دینے نمازی بہت زیادہ نے روشنی بڑی تھوڑی جدوں جماعت مکمل ہو گئی ایک ممبر لے آکے رکھ دیتا بڑا ہی ستیلا گبرو نوجوان سر تے ٹوپی پائی ہوئی تے دور تک بندیاں دے لینا لگیاں پئیاں ممبر رسول دے بیٹھا بندیا سار کہن گیا نبی ہریرہ رضی اللہ تعالیٰ نو قال رسول اللہ اے ممبر رسول دے بیٹھ کے نبی دی حدیث پڑھ دا تے ہزاراں بندے بیٹھے نبی دی حدیث لکھ دے پہن بڑے بڑے علماء بڑے بڑے جید مولوی بڑے بڑے امام اے نوجوان بولی جا رہا حدیثاں لکھی جا رہا عبد الرحمن فرق بیٹھا حیران ہو رہا یار منڈا تے چڑھ دی عمر دا لگ دا پہ آئے تے ہے کون جے دی گلاں بڑے بڑے عالم پہ لکھ دے نال دے نمازی نو پوچھن لگا یار اے کون ہے انہیں آکھیا ربیہ بن عبد الرحمن ایدہ نام عبد الرحمن اے ربیہ بن عبد الرحمن فرق ہے ربیہ دیاں چیخاں نکل گئیاں جتی بائی تے کار آیا تے بیوی کہنے لگی اللہ دے بندیاں نماز پڑھے آیا کہنے لگی ہاں نماز میں پڑھ آیا کہنے لگی کھانا تیار ہے تو کھانا کھاتے میں رجسٹر چک لیا ہوا جیتے دے تیری 30,000 اشروی دا حساب کتاب لکھیا کہنے لگی اللہ دے بندیوں رجسٹر نہ لیا ہمیں 30,000 اشروی دا نا بھی نہ لیں جتے تو خرچ کی تیاں نے
نے میں اشرفیاں لگیاں ہوئیاں اپنے اکھیں وے کے ٹرے آ رہے ہیں میں تینج سمجھنا میں بڑیا نصیباں والا باب رب دے دین دیاں سرحداں دی حفاظت پیا کردا رب دے دین واسطے لڑتا پیا اے نظریاتی طور تے اللہ دے دین دیاں سرحداں دی بیٹا حفاظت کردا او جہاد بسہ پیا کردا کہ بیٹا اللہ دے سونے نبی دیاں حدیثاں سنا رہا کہ ڈا نصیباں والا کارے اے بھی بیٹا ہے اے بھی ماں باپ نے میرے ساتھیوں اللہ اولاد عطا فرمائے تے نیک اولاد دے وے اللہ اولاد دے وے تو دی تربیت اچھے انداز وچ کرنی میرے نوجوان ویروں میرے ساتھیوں میرے عزیزوں میرے برخورداروں اللہ دے سونے محبوب نے ساتھی آکے پوچھدا اے اللہ دے سونے محبوب ماں باپ دے متعلق دسو اللہ دے سونے نبی نے فرمایا تیرے واسطے جہنم دا گڑا بھی نے تیرے واسطے جنت دا باغ بھی نے جے خدمت کریں تے جنت مل جائے گی جے ماں پیانوں بغاوت کریں گا ناراض کریں گا تینوں جہنم ملے گی میرے بچے اپنے ماں پیاں دی خدمت کر کے رب کو جنت لے لو اپنے ماں پیاں دی خدمت کرو رب راضی ہو جائے گا ماں باپ دی خدمت کرو اللہ مالک الملک تانوں کدے بھی رزق دیاں کمیاں نہیں ہون دے گا کیونکہ جو بڑھا باپ اے بڑھی ماں جدو ہاتھ اٹھا کے اسمان وال اللہ کے سفارش کر دیئے رب نہ دے تانوں خالی واپس نہیں موڑتا اے نبی دی حدیث دی نص ماپیاں دی اولاد دے معاملے دعا رب رد نہیں کردا اس واسطے کو دعا صحیح کراؤ صحیح ادو ہی ہونی ہے جدو انہاں دی اسی خدمت کرنی ہے تو یہ خدمت نہیں کرنی تو پھر کام خراب ہونا اللہ مالک الملک کو دعا اللہ نے ساڈے برخوردار نو مولانا صاحب نو مولانا عمر فاروق شاکر صاحب نو اللہ نے بیٹا عطا فرمایا انہیں بھی اپنا حق ادا کر دیتا مسنون طریقے دے مطابق او دا عقیقہ کیتا اور اے عقیقے دی دعوت دوستاں یاران دی دعوت ہوندی اے صدقہ خیرات نہیں ہے اے دوستاں دی دعوت ہے ماشاءاللہ سارے دوستاں دی دعوت کیتی تے نال آ دین دا ایک پروگرام بنا لیا اللہ دے سونے محبوب دیاں باتاں سنن اور سنون واسطے سانو سارے نو کٹھیاں کر دیتا اللہ کے دعا کرو اللہ اس بچے نو لمبیاں زندگیاں عطا فرمائے اتفاق دی بات ہے آج دا جا دن ہے میں آج عقیقے دیاں جلساں دے خطاب کرنا شام نو بمبو جے ایک بچے دا عقیقہ اتھے بھی تقریر کرنی جا یہ رب دیاں رحمتاں نے اللہ ہر کرنے میں خوشیاں وکھاوے جڑے ماں باپ اولاد دی نعمت واسطے ترس دے نے اللہ انہوں نیک اولاد عطا فرمائے جنہاں پہنا دے ویر کوئی نہیں اللہ انہاں پہنا نو ویر عطا فرمائے اللہ تیرا ایک ایسا میوہ ہے جدے متعلق تو اعلان کیتا زُیّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ ہر بندے دے دل دی اندر بیٹیاں دی محبت سجا دیتی اللہ جڑے ماں باپ اولاد نرینہ تو محروم ہیں انہوں نیک نرینہ اولاد عطا فرما آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين اللهم يا شافي الامراض اشف امراضنا وامراض المسلمين میرے اللہ اپنی رحمتاں برکتاں دے نال اپنے گھر نو آباد فرما اللہ جڑے بیمار نے میرے مولا نو بیماراں نو شفا عطا فرما اللہ پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما میرے مولا ناگہانی آفات تو محفوظ فرما اللہ ساری دنیا بہتر فرما ساڈی آخرت بہتر فرما اللہ اپنے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرما اللہ جس ننے مننے مہمان دی پیدائش تے اللہ ایک سنت رسول دے مطابق تقریب منعقد کی تے اللہ اس بچے نو صحت والی دین والی لمبیاں زندگیاں عطا فرما اللہ اس نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ والدین دا فرما بردار بنا اللہ اپنے دین دا عالم بنا اللہ اپنے دین دا اس بچے نو مجاہد بنا عرشاں والے ربا تیریاں رحمتاں دے ٹھاٹھا مار دے سمندر نے اللہ جنہ ماپیاں دے نرینہ اولاد نہیں میرے مولا نیک نرینہ اولاد عطا فرما اللہ جنہ گھراں وچ بہناں ہی بہناں نے میرے اللہ انہاں بہناں نو ویر عطا فرما اے میرے اللہ تینوں پتہ کہ ویراں تو بغیر بہناں دی زندگی نامکمل زندگی ہے میرے اللہ اپنی رحمتاں نال جنہ بہناں دے ویر نے انہاں نو ویر عطا فرما اللہ جڑے ماں باپ اولاد نرینہ تو محروم نے نیک نرینہ اولاد عطا فرما اللہ اپنے سونے محبوب صلی اللہ
علیہ وسلم دا ساتھ نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا اللہ